اج بڑا دکھی ہویا واں۔ بھابی نے دوجی شادی کر لئی۔ ایہہ وحشی ہو۔ پورا وحشی۔ جی استاد۔ خیر پہلوان دی خیر۔ شہزادہ چیتا۔ تیری راتی جمیا کوئی نہیں شہزادہ۔ ببر شیر۔ کتی۔ ٹھیک ہے، مارے گا تو۔ پہلوان، صبح دا تینوں لبھ رہیا یار، تیرے نال ضروری کم ہیگا سی۔ خیر سے؟ پہلوان، اک کڑی نال عشق ہو گیا یار۔ تینوں؟ آہو۔ کڑی نوں پتہ؟ نہیں۔ بس ٹھیک ہے، فیر کری جا۔ آ تیرا کی جانا؟ ایسے کر کے تے تینوں دس رہیا ہاں۔ لیا۔ نہیں۔ چھوکرا۔ یار، کڑی نال عشق ہویا ہے۔ اچھا۔ اگر توں میرا کم کر دیں گا نا، کڑی میرے نال پھسا دیں گا نا، ہاں۔ تے میں مناں گا واقعی، توں بدمعاش، روپیہ دیاں گا 250، نال تینوں بوتل پیاواں گا۔ لیٹر دی کہ 1.5 لیٹر دی؟ رنگ بازی نہ کر، ریگولر۔ پائپ پا کے؟ میں ادھار لیانی، اوہناں پائپ نہیں دینا مینوں۔ اوہ اگر توں کڑی پھسا دیں نا، ہاں۔ بس توں میریاں تعریفاں ضرور کریں، شاید اوہدے دل تے کوئی گل بہہ جاوے۔ اوہدے تعریفاں کرنیاں؟ میریاں کرنیاں، مامی لگدی۔ کی کہنا ہے؟ اوہنوں کہنا کہ منڈا چن دا ٹوٹا ہے۔ اوہ انھی؟ یار، توں تے کہنا ہے نا۔ ٹھیک ہے۔ کہنا منڈا بہت سوہنا ہے۔ اوکے۔ ٹھیک ہے۔ کون آیا ہے؟ آؤ جی، اتے چلیے۔ وجہ؟ اوہ کہندی، پاواں جپھی اتے چڑھ کے۔ اوہو، جسٹ فار فن، گانا ہے۔ اوکے۔ اوئے گانا ہے، او گانا ہے، ڈینگی بدمعاش، گانا ہے۔ تینوں کیوں نہیں سمجھ آندی؟ پچھے ہو توں۔ کتھوں آئے نیں لوکل جیہے بندے؟ اج تسی گئے مل، ساڈے گوڈے گئے ہل۔ کیا بدتمیزی ہے؟ کتنی پیاری لگ رہی ہو۔ ہاں۔ تمہیں دیکھا تو ایسے لگ رہا ہے جیسے چاند زمین پہ آ گیا ہو۔ ہاں۔ تمہیں دیکھا تو ایسے لگ رہا ہے جیسے صبح کی پہلی کرن۔ تمہیں دیکھا تو ایسے لگ رہا ہے جیسے چاروں طرف خوشبو پھیل گئی ہو۔ اچھا۔ میرے بارے میں کچھ نہیں کہو گی؟ لکھ دی لعنت۔ توں وی چن ایں۔ اچھا۔ ذرا گوڈا لگا ہے۔ آپ سے ایک ضروری بات کرنی ہے۔ جی، فرمائیں۔ آپ نے دیکھا، وہ سنا بھی ہوگا کہ محبت کا پتہ نہیں چلتا، کہیں بھی ہو جاتی ہے۔ جی، بالکل ایسے ہی ہے۔ ایک بات کہوں، اگر مائنڈ نہ کریں آپ، مالک لوگ، ہم نوکر لوگ۔ ہاں۔ لیکن کیا کروں، کمبخت ہو گئی ہے۔ کیا؟ I love you. I hate you, black cobra. نہیں مندی پئی بھاں، کی کراں؟ ایدھر آؤ۔ تہانوں میں کریم لیا کے دتی سی، کیجی دی، چک کے منہ چٹا کرنا ہے۔ ہاں۔ تسی بوٹ چٹے کر لئے۔ بھلوان، اس ٹائم لو دا مسئلہ ہے، لو دا۔ اوہنوں دس منڈا ہیرا ہے، ہیرا۔ اوکے۔ منڈا ہیرا۔ تے میں کی کراں؟ منڈی دا۔ نہیں۔ اوہنے منی، کہندی نہیں۔ اوہنوں کہندی اے بلیاں اکھاں اے، پنک ہونٹ نیں۔ میں دو نفل توبہ دے پڑھ آواں۔ سو دینا تینوں کی ہو گیا؟ کی کہنا ہے؟ اوہنے کہنا بلیاں اکھاں تے چاکلیٹ، او، پنک ہونٹ۔ پنک ہونٹ۔ منڈے دے پنک ہونٹ نیں، اتے زنگ لگا اے۔ نیور۔ نہیں منی۔ توں تے بڑی کوشش کیتی۔ توں تے اپنے نوں بڑی کوشش۔ ہور؟ اوہنوں کہہ چاکلیٹ کلر اے، چاکلیٹ، ایہو جیہا پیس نصیب نال لبھدا ای۔ اوہدا چاکلیٹ توں وی دل چڑھا دیں۔ نہیں بولنی توں بس کیا اے؟ ہے۔ شاہ کوٹ دا چوڑا تینوں قبول اے؟ نہیں، نہیں، نہیں۔ نہاوے تے جسم توں چاکلیٹ رڑھدی ہو۔ کس طرح؟ میل اے۔ نہیں۔ نہیں منی۔ جس طرح توں کوشش کیتی نا، میریاں اپنیاں دو بھیناں نکل جانیاں۔ توں کاہدا بدمعاش اے، کڑی پساون دا طریقہ ای کوئی نہیں تیرے کول۔ اینوں نا نشہ کرا کے پھسانے آں۔ بے ہوش کر دئیے اینوں؟ ٹن ہو جائے گی، بے ہوش ہو جائے گی، تیرے نال پھس جائے گی۔ کس طرح بے ہوش کریے؟ جراباں اپنیاں دھو کے لیا کے نچوڑ کے اینوں پیا۔ بے ہوش ہو جائے گی؟ بے ہوش ہو جائے گی۔ اس طرح تاحیاتی ہو جائے گی۔ تینوں میں طریقہ کار دسنا۔ کی؟ فرض کر کہ ایہہ تیری ماں اے۔ بہت اچھے۔ میں اپنے بچیاں دی بنا رہیا، توں میری بنا دے۔ فرض کرنا اے۔ اچھا۔ پھس جائے گی۔ اچھا جی۔ ایہہ تیری ماں اے تے میں تیرا پیو آں۔ تے توں میرا پتر ایں۔ اچھا۔ توں ستا ایں، میں ایہہ تینوں آ کے کہی، بیٹا اٹھ، 7 وج گئے، کم تے نہیں جانا۔ تے ایہہ توں اٹھ کے چلا جائیں، ایہہ پھس جائے گی۔ ایہہ کی طریقہ ماں؟ طریقہ کار، طریقہ کار اے۔ میں لمے پیا واں۔ آہو۔ اچھا۔ ہاں۔ ایہنے آ کے کہیا، پتر 7 وج گئے، کم تے نہیں جانا۔ ہاں۔ تے میں ستا واں۔ توں ستا ایں۔ ہاں۔ ایہہ تیری ماں اے، میں تیرا پیو آں۔ یار، ماں تے مینوں سمجھ آ رہی اے، پیو نہیں بدل دے گا؟ تیرے ورگا ای رکھ لواں، اوہ بیٹھا ای۔ ایہدے نالوں تے چار پنج واری توں ای ٹھیک ایں۔ ٹھیک اے جی۔ میں ستا واں۔ توں ستا ایں، ایہہ تیری ماں وے، تسی اینوں جا کے کہنا، پتر اٹھ، 7 وج گئے نیں، کم تے نہیں جانا۔ اوکے۔ اوکے۔ ماما۔ یس۔ مینوں ڈر لگ رہیا، نال ای آئیو۔ پتر، پتر، پتر اٹھ جا، 7 وج گئے نیں، کم تے نہیں جانا؟ امی، اج آپ جا۔ اوتریا، صبح ای تے آئی آں ہلے کم توں۔ فیر جا، فیر جا، بل بہت آ گیا۔ نہیں، ہن جاز کیش آ جائے گا۔ چل کم تے جا، پیو آن والا ای۔ او لعنتی دا ناں نہ لے۔ ہاں، کی ہویا؟ کہندا لعنتی دا ناں نہ لے، میں نہیں جانا۔ پتر، او لال، او ماں صدقے جائے، پیو اکھاں بنوائے۔ او کم تے جانا، اٹھ۔ ماموں، میرا موڈ نہیں ہیگا۔ او 7 وج گئے نیں پتر، کم تے جا۔ نہیں جانا، چولا جیہا، جا۔ اٹھ، اٹھ، چل کم تے، چل، چل کم تے، آ جا کم تے، آ جا۔ انج پھسیں۔ بالکل پھسیں۔ ہاں۔ مینوں سمجھ نہیں، توں لمے پے کے وکھا۔ نہیں، نہیں، بس پھس گئی۔ نہیں، نہیں، نہیں۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں۔ اوکے ہو گیا۔ نہیں، نہیں، نہیں۔ پھس گئی۔ نہیں، انج نہیں پھسدی، سمجھ نہیں آئی، لمے پے۔ لمے پے، تینوں کہہ رہیا، لمے پے۔ انج کوئی پھسدی نا۔ ہاں۔ توں میرا پتر تے میں تیرا پیو۔ وحشی۔ لمے پؤ وحشی صاحب۔ مینوں نیندر ہی نہیں آئی۔ توں کتے شیشے چ اپنا منہ ویکھ بیٹھا ایں۔ لمے پے، اگے آ نہیں بندے مرواؤنی اے۔ مینوں لاساں پواتیاں ای۔ ایہہ تیری ماں تے ڈب کے مر جا، تیرا پیو کیہڑا ای؟ ایہہ ستا اوہی اے، پتر 7 وجے کم تے نہیں جانا؟ اوکے۔ توں نہیں اٹھنا، میں تینوں آپ اٹھاواں گا، ہیں؟ سو۔ اکھاں بند کر۔ مینوں لگدا فرشتے میری جان کڈھن آئے نیں۔ اکھاں بند کر۔ آہ لو جی۔ خراٹے مار۔ بلی والے نہیں، شیر والے مار۔ خراٹا اگوں، آواز پچھوں، ایہہ کی رنگ بازی؟ بدہضمی ہوئی نا۔ اٹھا اینوں فوراً۔ چلا گیا؟ ہاں۔ کنڈی لا دے، ادھر آ۔ وے ماں نوں پینیا۔ ستیاں وی نہیں چھوٹا بھرا جم دینا۔ ستا میں تے۔ ہاں، خراٹے مار۔ اٹھا اینوں، کمن۔ جلدی کر، میرے سانساں دی آواز آ رہی۔ پتر، پتر۔ آئی۔ اٹھ جا، 7 وج گئے، کم تے نہیں جانا؟ او میں نہیں جانا، جان دے۔ کی ہویا ببلی؟ کہندا میں نہیں جانا۔ تینوں کہیا سی اینوں ضائع کراں۔ ہاں۔ توں وی جم تاں 17,000 وی لگ گیا، زور وکھرا لگا۔ چلو ایہہ بچہ تے میرے وارے، جیہڑا توں دوجا جمیا نا، اوہ دل کردا مروا دے۔ او بھولے! پچھے یار۔ او بھولے، 7 وج گئے، کم تے نہیں جانا پتر؟ او 7 وج گئے، اج تے میں لیٹ ہو گیا۔ چلا گئی۔ اوئے ہوئے، اج بڑا کم سی، تھک گیا۔ ابا جی۔ جی، جی۔ جوان اولاد کم توں واپس آ گئے، تسی ہالے تک اوتھے ہی کھلوتے، تہانوں عقل کوئی نہیں؟ ہیں؟ شرم کرو، شرم کرو۔ بیٹا، انج کڑی پھسدی؟ ہائے۔ ایہہ میری سکی بھین ٹھیک۔ لعنت تیرے باندر کلے تے۔ تینوں کہیا کڑی پھسا، توں ماں بھین پا تی میرے تے۔ بدمعاشی۔ کیہڑی بدمعاشی؟ تینوں کس ٹائم غصہ آندا؟ کیہڑا بدمعاش اے توں؟ بدمعاش وڈا ویکھ لو۔ ایہہ ویکھ، ایہہ ای بدمعاشی۔ ویکھ ڈولے، اوہدے ڈولے ویکھ ذرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اینوں پچھانیا؟ نہیں، کون اے؟ ایہدی ماں لندن چلی سی تے ایئرپورٹ تے پھڑی گئی سی۔ کیوں؟ ایہہ ہون والا سی۔ اچھا۔ اوہناں نے ایہدی ماں دے ارد گرد انج کر کے مشین گھمائی۔ ہاں۔ ڈھڈ دے کول آئے، اوہناں نے کہیا، "مائی، ہاں۔ اندر ہوئی آ، تیرے ڈھڈ چ چرس اے۔" اوہناں نے پھڑ لیا۔ ایہہ تہاڈے مامے دا پتر جے جی۔ کیہڑا؟ ایہہ اینوں نہیں جاندے؟ نہیں، کتھوں آیا؟ بڑی کتی نسل دا بدمعاش جے۔ تہاڈے مگر آیا اے، ایہدے نال تہاڈی شادی تہاڈے ابا جی سوچن ڈئے نیں کرن دی۔ کتھوں آئے ہو؟ دبئیوں۔ دبئیوں۔ ہائے، دبئیوں آئے ہو؟ ہائے۔ دبئی گروپ لے کے جاندے ہو؟ لو، کر لو گل۔ میں آیا واں، ایہہ نہیں۔ تسی دبئیوں آئے ہو نا، تہاڈے کول کنے پیسے نیں؟ آہا، میرے کول ٹکا نہیں۔ فیر کی فائدہ؟ تے پچھے بڑا پیسہ۔ ہاں۔ کنے پیسے چاہیدے؟ مینوں دس، میں مر گیا؟ 50 لکھ روپیہ چاہیدا اے۔ بس 50 لکھ؟ ہاں۔ کوئی 100-200 گھٹ نہیں؟ دے دینے۔ سوہنیا، اپنے دوویں گردے ویچ۔ ہاں۔ تے نال ٹکا ٹک ویچ۔ فیر 50 لکھ پورا ہونا ای۔ جیہڑی ٹکا ٹک والی گیم لئی ویچدا، توں ایہدے نال شادی کرنی کہ سوال جواب کر لو۔ جان، مینوں وڈی گڈی لے کے دینی اے۔ کیہڑی؟ اوڈی۔ اوڈی ہو جانی۔ اوڈی گڈی کوئی زیادہ مہنگی؟ ایہہ کی چاہیدا اے؟ چلو ٹھیک اے، شادی توں بعد میری شرط اے۔ کی؟ میرے روز دے 15-20 بوائے فرینڈز آن کرن گے۔ کچھ دین گے؟ کچھ 15-20 بوائے فرینڈ؟ ہاں جی۔ تے سانوں کاہدی فکر، تیرے ابے نوں نہیں تے۔ اوہنوں ایس لئی نہیں کیونکہ اوہنے ہی تے لے کے آنے نیں۔ چل۔ نظر۔ پہلوان، کی کھانا پینا دسو، پکا دئیے۔ اپنے ہتھ دھو۔ ہاں۔ صابن دے نال۔ ہاں۔ صابن نال ہتھ دھو۔ ہاں۔ فیر اوہ صابن دھو۔ ہاں۔ فیر اوہ پانی دھو۔ اچھا۔ فیر اوہ نالی دھو جتھوں پانی جانا اے۔ اچھا۔ ٹھیک اے۔ فیر 15-16 کلمے پڑھ کے جو پکا کے لیا سکنا لے آ۔ فیر کھائیں گا؟ ہاں۔ توں اندروں اینا پلیت اے؟ اچھا، میں تینوں پتہ کیوں نہیں کچھ کہندا؟ کیوں؟ لوکاں نے کہنا کہ فہیم ایہدے کول اے۔ سپ پھڑ لینا اے؟ پھڑ لینا۔ تے پھڑ جیب چ ای۔ میں پھڑ تے لاواں، توں دمبو پھڑ۔